وليما حافظا وقائدا وناصرا ودليلا معنا حتى تسكنه ارضك ومتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد يا مولاتي يا فاطمة اغيثني اللهم صل على محمد وآل محمد جو بھی صفے طریقہ شجر آقا حسین دے طریقہ شجر آقا حسین دے لوکی پڑھن کان تر چھاندے نا جڑا علی دا اصل نواب اے او دے اکبر نو پڑھن دے نا اے سونا سے راہ جوا دا 900 گوٹ نو پاندے نا حسین دے دشمن تے اللہ نے جڑا پوری تے باندے حسین دے دشمن دے لانا جو بھی صفِ علا بچھاتا ہے بسم اللہ اللہ دنیا کرے غازی رنگ لاوے امڑی حسین دی تانو آباد و شاد رکھے بھائی جان لطف رہنا ہے کوئی بھی پھوڑی بچھاوے اجر کیا مل دے سنی ہووے شیعہ ہووے سید ہووے امتی ہووے جیڑا بندہ پھوڑی بچھے دے امام حسین علیہ السلام دی اس نو اجر کیا مل دے توجہ ہے جی جو بھی صفِ علا علا بچھاتا ہے اللہ زنیاں کرے تاریاں آدھی رنگ لاوے امڑی حسین دی تانو آباد و شاد رکھے نماز روزہ حج عبادت مجلس حسین وی عبادت نماز روزہ حج قسم و قسم دیاں دلیلاں مجلس حسین بے دلیل عبادت نہیں قسم قسم نماز وچ دلیل آندی نہیں سجدے وچ سر ہوندے توجہ ہے خانوانے مسجد وچ بندہ ہووے سجدے وچ سر ہووے سر سجدے وچ تے بھوندا جھنگ ودا ہووے آؤ بسم اللہ آؤ بسم اللہ مولا دے ذاکر جوڑا ذاکر اللہ دنیا کرے زبان وچ تاثیر پاوے مولا وڈے ذاکر بناوے ذاکر وڈا بناوے تو بندہ ہی چنگا بناوے کیا بات ہے نماز روزہ حج قسم و قسم دیاں دلیلاں مجلس حسین بے دلیل عبادت
نماز روزہ حج فروع دین حسین اصول دین. بولو بھائی بھائی ادھر زندگی ہونی جیندہ رہے. نماز روزہ حج فروع دین حسین اصول دین. نماز روزہ حج واجب مجلس حسین اوجب. اس تو بڑا درجہ. نماز روزہ حج قضا ہو جاوے ادا ہو سکتی ہے. منت کر کے اکساں مجلس حسین قضا نہ کیتی کر. جڑا بندہ آج نہیں آیا ولدے سال مجلس ہوئی سی آج اللہ دن کی دلے سی. نماز روزہ حج بغیر نیت دے نہیں ہوں دی. نیت کرنی پہن دیئے تو آج مجلس دی نیت ہی سنا ہوں. اس تو وڈی عبادت ہے کیا ان دی نیت کوئی نہیں. ان دی نیت ہی ہے میں قبلہ و قعبہ مور خیال محمد استاد و ذاکرین باب ناصر حسین بادشاہ تم پچھائی میں کسائیں. نماز روز حج دی نیت ہے کیا مجلس دی نیت ہی ہے. انہوں فرمایا ہے میں کس سنا وہ میں خانو آنے آلے وان کے سنو ایسا. انہاں خمیر حسین نماز نیت دو رکعت نماز وقت صبح پڑھتا ہوں واجب ادا قربتن اللہ تم مجلس دی نیت تذکرہ خاصان خدا سنتا ہوں اوجب قربتن اللہ. کتنے ہاتھ کھڑے ہوئے ہیں ہاتھ کسے دے محتاج نہ ہوئے ہیں. بادشاہ حسین رضی اللہ عنہ مسلم میں کسیں وضاحت فرماؤ نماز روزہ حج واجب کیویں مجلس حسین اوجب کیویں. ہر گل دی دلیل تو ہوندی ہے نا دلیل تو دیو. انہاں فرمایا حسین نماز پڑھیے. میں کہا جی حسین نماز نماز دے کوئی نقش نہیں نو دن. انہاں فرمایا بیٹا او حسین نماز او ہوندی ہے جس دی دنیا دے خیالات نہ دی ہوویں صرف کربلا لے یاد ہوویں. ہائے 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 نماز پڑھ رہی ہے سوچئے کائنات نبی اج میرے گھر آسی. کائنات نبی گھر نہیں آندے. روزہ رکھی افطاری دے ٹائم سوچئے کائنات نبی اج تا سی. کہنا او دے نبی گھر نہیں آدے. حج پڑھ کے کعبے دے طواف کر کے حجر اسود دا بوسا لے کے صفت مروت دے درمیان دوڑ کے شیطان لوٹے مار کے واللہ ویت سوچئے کہنا او دے نبی اج میرے گھر آسی. کہنا او دے نبی گھر نہیں آدے. کہنا او دے نبی اپنی زبانی فرمائے اگر میں نو گھر سڑنا چاہنا ہے میرے حسین دی پھوڑی بچھا. کتنے ہاتھ کھڑے ہوئے کتنے ہاتھ کھڑے ہوئے. یہ ہر سلامت ہاں بہتر بہتر آندن. کیا بات ہے جتھے بہتر آوجن اتھے اللہ پاوند. جو بھی صفے شرف وہ پاتا ہے مہمان بن کی آتی ہے اس گھر میں زہرا ورنہ کون غریبوں کے گھر میں آتا. ہائے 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 عمران خوش قسمت ہو پھوڑی بچھین دے ہوتا مخدومہ جنت دی مالکہ تشریف لے آن دیئے. مہمان بن کے آتی ہے اس گھر میں زہرا ورنہ کون غریبوں کے گھر میں آتا ہے. ساریاں مجلساں بادشاہ دا ذکر
یہ کوئی شغل نہیں، یہ کوئی اکھاڑا نہیں، اتھے جنت دے مالکان دن. دیکھو جتنے آئے بیٹھے ہو کسے نو گھر دا خیال ہے، اتھے 14 دا پارہ لگے ہوں دے، تے جتھے دنیا دے خیالات مک جاویں اس نو جنت آ دین، جنت بنا کے بیٹھی کرو. ساڈی مجلساں وچ ساڈی مجلساں دا مکمل ہو جاندیاں جداں ایک فرمان سن لویے، ایک ارمان سن لویے. زندگیاں ہوئیں غازی رنگ لاوے، زندہ و سلامت رہو. اے شعبان دا مہینے، علماء نے جنت بڑی اوکھی کر دیتی، اعمال بڑے ڈسے نے، وہ حق بن دے کرنا، نماز، روزہ، حج، یتیمن دی پرورش، اقربا دا خیال رکھنا، نماز پڑھنی، روزہ رکھنا، یہ سارے کام ذمہ لائے تھے. وات آخیا نے جنت دے وہ اگے ایڈی واڑ ہے نا کنڈے والی، کوئی نہیں جا سکتا. انج نہیں بھائی، پیر پھوک پھوک کے رکھ دے رہو. لیکن کائنات دے نبی نے جنت سستی کتنی کیتی ہے. ایک تحفہ شعبان دے مہینے چ کائنات دے نبی اپنے امتیاں واسطے بھیجے، وہ جناب تے میں پہنچاونا چاہنا. کون کون قبول کرے سی، کون کون وصول کرے سی تحفہ؟ کائنات دے نبی اپنی زبانی فرمائے، شعبان دے مہینے چ ایک مومن دوسرے مومن نو پورے شعبان دی مبارک چڑے وے دوہاں تے دوزخ دی بھا حرام. اللہ دنیا کرے اے غازی رنگ لاوے. تو شعبان دا مہینے جے جا رہے، سارے نو پورے شعبان دی مبارک ہوے. پچھلا مہینہ آئی رجب المرجب، علی بادشاہ فرمایا میڈا مہینہ، میڈا ذاتی مہینہ شعبان المعظم. کائنات دے نبی فرمایا میڈا ذاتی مہینہ. آج شعبان و شاہری، شعبان میڈا مہینہ آکھنا تا چاہیے، ہائی ربیع الاول میڈا مہینہ. سنی شیعہ بھائی بیٹھو، کسے دے دل آزاری نہیں کرنی، دیکھو میں در لطف لاؤ، ساڑیاں مجلساں دل آزاری کرنے واسطے نہیں، ٹھیک ہے نا؟ تھوڑیاں دنیاں ہوئے غازی رنگ لاوے، حق بندا ہی کائنات نبی فرماوے. ہاں جو ربیع الاول میڈم مہینے نے فرمایا، اے فرمایا نے جو شعبان میڈم مہینے. کیوں فرمایا نے؟ کائنات نبی اپنی زبانی فرمائے، ربیع الاول دے مہینے چ میں محمد ایک بار آیا، شعبان چ بار بار آیا. ہاتھ کھڑے، ہاتھ کھڑے، حاضری. اشرف بیٹا زندگی ہوئی جیندا رہے، ہر روز عید والا شعبان چ بار بار آئے. اولنا محمد، اوسطنا محمد، آخرنا محمد، وکلنا محمد. سائیں فرمائیں ساڈے سارے دے سارے، پہلا بھی محمد، درمیان والا بھی، آخر والا بھی، سارے دے سارے محمد. توجہ ہے جی، لطف لاؤ جنت بن جاسی. اللہ تہاڈیاں زندگیاں درا فرماوے، غازی تہانوں رنگ لاوے، زندہ و سلامت رہو. بڑی روحانیت علی مجلس ہے، الحمدللہ بانیان دی محنت اللہ قبول فرماوے. مرحوم بھائی طالب حسین نو اللہ جوار رحمت جگت، انہاں دے بزرگاں نو جوار رحمت جگت، لواء الحمد سے نصیب ہوئے، دامن اہل بیت نال ہوئے، سائیاں دا ذکر کرن والے لوگ ہیں. توجہ ہے جی، لطف لینے. اللہ بادشاہ اس نگری نو آباد شاد رکھے، جتنے ٹور آئے ہو تہاڈے دلی مقاصد شرعی پورے ہوئے. یہ جنت چ باندھے ہو، اتھے منگیا منگن پنڈن والی جگہ ہے، اتھے بڑے بڑے شہنشاہ تاج لہا کے منگدے. کیا بات ہے، ٹھیک ہے نا جی. اللہ بادشاہ قبول فرما، سائیں قبول فرما. سلوات اچھی آواز نال پڑھو، اللہم صلی اللہ.
شابان میرا مہینہ اگے آون والا کیڑا تھوڑا بولے تھوڑا بولے جی اوکھا مہینہ اللہ بادشاہ فرمایا میرا مہینہ اس طرح تے شانہ والا مہینہ توجہ ہے جی عظمت والا مہینہ ہک دے بدلے بابا جی 70 مل دے بے شک ایڈا عزت والا مہینہ توجہ ہے جی لطف لاؤ تواڈیاں دے نیاں ہوویں غازی تانوں رنگ لاوے روزے آون والے اپیل روزے رکھا ہے تے روزے رکھنا ثواب ہے ایک قضا کریے نا تے 60 رکھنا پوندے ایک دے بدلے قضا نہیں کرنا چاہیے ہر نماز دی وکھری وکھری عبادت ہے توجہ ہے جی علامہ طاہر القادری اہل سنت والجماعت جید عالم میڈیا تے واز فرما رہا ہے اس کا مسلمانو ہر نماز دا وکھرا ثواب ہر روز دا وکھرا ثواب لیکن یاد رکھو عید غدیر والے روزہ نہ بھلیا ہے عید غدیر والے دن دا روزہ عظمت اس بیان کیتی ہے علامہ طاہر القادری میڈیا تے اس کہ ایک روزے دا ثواب کوئی 60 مہینے لگاتار روزے رکھدا ودا رہے ان روزیاں دا ثواب ایک پاسے عید غدیر والا ایک روزہ ایک پاسے 60 مہینے ہوئے سال کتنے بن گئے بولو بولو سارے 12 5 60 کھیڑ تے 5 تے 12 دی ہے سبحان اللہ سبحان اللہ زندگیاں ہیں 60 مہینے 5 سال لگاتار روزے رکھیے ان روزیاں دا ثواب ایک پاسے عید غدیر والا ایک روزہ بولو ایک پاسے ہن سوال پیدا ہو سکدا امیر حسین عالم وڈا ہے جیت ہے جیت عالم ہے میڈیا والا ملکی لیول دا بندہ ہے لیکن اساں جڑے اسنا عشریاں ہاں نا اساں یا نبی دی زبانی یا کسے امام دی زبانی فرمان سنا تو وقت لطفا سی تا او اجازت دے وہ میں تانوں 6ویں امام جعفر صادق علیہ السلام دی زبانی سنا جنت بن جاسی 6ویں امام جعفر صادق علیہ السلام دے کول دو سوالی آ گئے عمران جی دو سوالی آئے 6ویں امام کو انہوں نے کہا مولا سال مسلمان دو عید منے دن ایک نو وڈی آ دن ایک نو چھوٹی آ دن ایک سیویاں والی ایک گوشت والی وڈی کیڑی ہے تے چھوٹی کیڑی ہے امام فرمایا دوویں عزتاں والیاں عیداں عظمتاں والیاں عیداں ایک تے قرآن اترے ایک تے دمبا لتھے عزت والیاں عیدن لیکن او سوالیاں او یاد رکھائے اے دوویں عزت عظمت والیاں عیدن قدراں والیاں عیدن لیلۃ القدر والا مہینہ وی ہے دمبے والا مہینہ وی ہے توجہ ہے جی لیکن یاد رکھو جڑا مسلمان نہ دوواں عیدن دا مقابلہ کرے نا عید غدیر نال امام نے ترے دفعہ نفی فرمائے نہ فرمائے غلطے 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 سوالیاں کھا تسا امام او ہک ویری آکھو آ تو بڑا ہائی ترے دفعہ فرمایا نے او غلطے او غلطے او غلطے مولا کیا عید غدیر وڈی عید ہے ان ادو چھوٹیاں امام فرمایا عید الفطر بھی بڑی عید ہے عید الضحیٰ بڑی عید ہے لیکن یاد رکھو ان دوواں عیداں تے اللہ انج تا نہیں آکھیا اج میرا دین مکمل ہو گیا کون بولے سی کون بولے عید غدیر والے دن اللہ بادشاہ فرمائے اج میرا دین مکمل ہے ہاں علامہ طاہر القادری آکھے جو 60 مہینے دے روزے تو عید غدیر والا روزہ افضل تے 6ویں امام کے دسے 6ویں امام فرمائے سوالیاں او یاد رکھو عید غدیر والے دن روزہ رکھا کرو ادا اجر میں امام پہ دسا نا جدوں تو اللہ نے کائنات خلق کیتی ہے اس دن تو لے کے معاشر دے آخری دن تائیں کوئی روزے رکھدا ودا رہے سارے روزے ایک پاسے عید غدیر والا ایک روزہ ہے
علی یا علی ولی علی رنگ لاوے جیندے رہو بخت نے سلامت رہو ایک سال اے روزے جڑے آندے پہنے معاف کوئی نہیں سارے رکھنے عید غدیر اللہ روزہ ایک سال اپنے کان رکھو دوجے سال والدین ٹر گئے انہاں کان رکھو تیسرے سال جتنا خاندان دے بندے ٹر گئے انہاں کان رکھو اگلا سال زندگی چاہ ونجے تے کل مومنین مومنات واسطے جنہاں دا کوئی نہیں پڑھن والا انہاں واسطے رکھن والا انہاں واسطے تے جڑے بندے رکھ سے انہاں دی قبر تو عذاب ٹل جاوے تو بڑا ثواب ہے نوجوانوں یاد رکھا ہے یہ روزہ رکھنا چاہیے پچھلے سال 2022 میں قصیدہ پڑھائی جناب علی اکبر پڑھیا کے پی کے دے علاقے چاہیے اتھے انہوں میں ایوارڈ بھی دیتا ایک تلوار ایک چاندی دا پنجا ایک امام زامن ایک پٹھانا علی پگڑی ہو جڑی مشدی ہوں دی انہوں کالا پٹھان بنا چھوڑیا اس سال انہوں میں کو آکھا امیر حسین تین ساڑھے کول پڑھنے اس سال 11 شابان نہیں پڑھنا 3 شابان پڑھنے میں نجف دیوالی نو آکھا مکم اللہ پچھلے سال ایڈی عزت عطا کیتی آئے علی اکبر پڑھائی اس سال امام حسین پڑھنے اکبر دا بابا پڑھنے تے عزت محافظ تے تساں ہو مہربانی فرماؤ قصیدہ سونا ہونا چاہیے جتھے وانی سنا گئے 3 شابان نو چلے گئے اسے بادشاہ حسین مہربانی کی تھی کوئی نہیں آپ لکھ سکدا کسی دا ارادہ ہوئے جو میں لکھا لکھائیں دیں تا بندہ لکھ جائے میں قصیدہ ہوتھے وہیں سنوایا میں انہوں نے آنکھا بھئی پچھلے سال توڑی کو لے لے اکبر پڑے تا دنیا تے ویرل ہوئے ہون وقت امام حسین واسطے ساتھ لے نے امام حسین پڑے نایا آہ بسم اللہ میرا بھی کدہ ہی گڑا پٹھیاں لے رکھ آیا وقت پاگ لہا آجے میں اللہ زندگی کریں خیر ہوگی ساڈا قبیلہ ہی سردی دا موسم آئی تے گواڈیاں دے گھر نو اگ لگ گئی ہر کوئی بجھاون گیا تے دو ساڈی قوم دے بندے ستے ہویا انہاں نانی بیویاں جگایا بھائی ونجو تو سہی کوئی امداد کرو تے اب اگ سارے جے بجھان دے پندے سہی بجھا گھرو تے گئے بجھاون اگ سیکن لگ گئے سردی بڑی کھلوتی ہے جی ساڈے واسطے گھر بجھاون گئے اگ سیکن ترے شابان المعظم دی لیلہ شب نے رخ تو نقاب اٹھایا اف تے شرک تے سپیدہ سحر نمودار ہوئی تیراؤں نے دست حجاز نے ہر میوے خواب تو بیدار کیتا چڑیاں نے اپنی زبان ترانے شروع کیتے بطول دی جھولی نو رنگ لگے دنیا تے موسن انسانیت آیا موسن انبیاء آیا موسیٰ نے توحید و رسالت آیا اجئی نے بولے تا لفظ تبدیل کراں حریت اسلام دا تیسرا تاج دار آیا واہ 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 اے حد سلامت زاکری گلنا نالی سونی لگ دی ہے ضروری نہیں ہوندہ بھائی بندہ چنگے سور لا لیں دو جتنے سور آلے زاکرے انہوں نے حقیقت مجلس کامیاب ہوندی ہے جتنے بسورے زاکرے انہوں نے ساری ہر مجلس کامیاب ہوندی ہے سور دا تعلق نہیں سور ہونی چاہی دیئے اتھے ٹھیک ہے نا جی تو میں جناب نو قصیدہ سنوا ماں میں اتھے جناب نو کے پی کے دے علاقے چاہے شروع کی تھا سیدہ فقیرہ آنکھے آسا مہر لا دیتیے جو میں علی اکبر مشہور ہوئے یہ بھی مشہور ہو جاسی حسین بادشاہ دی عظمت دا قصیدہ ہے آمد دا قصیدہ ہے سرکار دی آمد لکھی کی میں پڑھی کی میں سنوا ماں جناب نو اج خدا خوش ہے تو خوش تقدیر ہے آ گیا جگتے سخی شبیر ہے آج خدا خوش ہے تو خوش تقدیر ہے آ گیا
آج خدا خوش ہے تو کچھ تک دے رہے آ گیا جگ تے سگے چھپے رہے آج خدا خوش ہے تو کچھ تک دے رہے آ گیا جگ تے سگے چھپے رہے زندگی آنی جیندہ رہے حیات رہے کچھ تک دے رہے اللہ قبول فرماوے آ گیا جگ تے سگے چھپے پچھلے نو مکھاں آواز دے کیا بات ہے کیا بات ہے اللہ زندیاں کرے قاضی رنگ لاوے زندہ و سلامت رہو ماں دی جھولی تے ایویں آئے حسین جیویں آئی آیت تطہیر ہے کون قدر کرسی حسین بادشاہ او نواسے نو ہتھاں تے چایا ہائے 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 نانے نے نواسے دو ڈٹھا نواسے نے نانے دو ڈٹھا نے بولے کہنا او دے نبی نے حسین دو ڈٹھا بادشاہ حسین نے نانے دو ڈٹھا اجے نے بولے تے ایاں کھن نبوت اور امامت دیاں چار رکھی جدا ہکویاں ہائے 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 کیا بات ہے چہرے تے مسکراہٹ دی لہر دوڑی سارے نبی آ گئے پوچھنا کیا بسم اللہ رکھو تشریف رنگ لاوے سارے نبی کٹھے ہو گئے یا نبی اللہ جڑا اج دنیا تے آئے ایندے نقش نین کہندے وانگو ہیں نقش نین کہندے وانگو عمران جی گل سننی ہے لطف لڑے کہنا او دے نبی فرمایا او نبیاں تساں نقش نین پچھیں اللہ بادشاہ پانچ بارہ چودہ آو بنائیں ہر کہیں کو بار بار بنایا چار دفعہ محمد بنائے چار دفعہ علی بنائے دو دفعہ حسن بنائے حسین بناون واسطے اللہ نو محنت کرنی پئی ہے جویں آپ ہکے حسین ہکے ہائے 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 ہتھ کھڑے ہتھ کھڑے کیا علماء تے دس ہے نا علماء نے دس ہے جو کہنا ہو دے نبی ہتھاں تے چاہ کے بسم اللہ جی اللہ زندگیاں کرے اللہ قبول فرمائے غازی رنگ لاوے زندہ و سلامت رہو کیا بات ہے شیر میں سنا میں لگا کائنات دی قیمت دا شیر ہے مینوں نہیں پتہ جھنگ دے دنا لوگو کتنی قدر کر سو علماء دسے بھائی کائنات نبی دسے بھائی حسین و منی وانا من الحسین اے علماء دسے تے میں اپنے طریقے نال شعر وچ لکھا اے سنواواں جناب نو شعر دیکھو میں در تے لطف لاؤ کون حاضر اے کون غیر حاضر بندے دی نظر جدے جاوے ذہن ادائیں چلا جاندے حسین و منی وانا من الحسین ایک کہنا آدھے نبی فرمایا حسین میرے وانگو ہیں میں حسین وانگو ہیں کہنا آدھے نبی یہ فرمایا نبیاں توجہ ہے جی اے علماء نے درسے آئے لیکن میں اپنی زبان اچ اس دی ٹرانسلیشن کی تھی پوری توجہ شعر سناونا چاہنا ہاں بھائی مصطفیٰ جو ہے تھے اپنے آپ کو
ہاتھ کھڑے ہاتھ کھڑے ناچ کلو بھائی تیرے ہاتھاں دے تیری تصویر ہے ہائے ہائے کیا بات ہے دنیا میں کیا کہنے سبحان اللہ مصطفی اللہ کے ہاں ہاں مصطفی اج ویکھ اپنے اپ کو تیرے ہتھاں تے تیری تصویر ہے سبحان اللہ سونا سنائی مشکور تے ممنونا اللہ جانے اگلا شعر تو کتنا سونا سننا ہے قصیدہ او چنگا ہوندا جندا ایک شعر تو اگلا شعر چنگا ہوے پوری توجہ ہاں بھائی کفر دے سارے بندا ہے نا اس کام دا بن گیا کہ کوئی نہیں بنیا ہن بن گیا اے اللہ دی کرے حسنین کول کھلو تے اندر لگ گیا صلوات پڑھو بابا دے بلند جھنگا لے آؤ جیڑا شعر ہن پڑھن لگا اے شعر مینوں انج پیارا ہے جویں تطہیر والا ویڑا پیارا ہے نہ بولے سے سرگو دے تے ڈک گن ویسا تے جڑا بندہ اس میرے شعر تے نہ بولیا انج نہ ہوئے مینوں اس دے کول آونا پوے اوندے کول آ کے میں اوندے موڈے چ ہتھ پیساں ہتھ کیچی بنا کے پیساں تے آکساں اس معرفہ ہم سن تے سمجھ اشرف بھائی کائنات دی قیمت دا شعر ہے میری ذاکری چ اس تو وڈا شعر ہے ہی کوئی نہ توجہ کرنی ہے لطف لینے جھنگ دے دنا لوگو عظمت حسین پہ پڑھنا عظمت حسین پہ پڑھنا احمد حسین دی پڑھدا پیا حسین بادشاہ تین شعبان نو جو آئے تو ہویا کیا ہے ہاں بھائی سورہ کوثر دی ویکھو کیا بات ہے کیا بات ہے علی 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 شبیر بھائی جان اے شعر ہوندا گیا ادب دے بھرے ہوئے شعر اے شعر ہویا تے میں سجدے وچ سر چ رکھیا میں آکھا یہ منہ تے مسور کی دال مولا ذاکر نہ ہوواں پکوڑے ہی کہیں نہ لینے ایڈا کرم کر دیتا نے سجدہ ہی سر رکھ کے حسین بادشاہ دا شکریہ ادا کیتا تے وقت میں ہاتھ چ جوڑے تے کربلا دو منہ چ پھریا وقت میں لکھن تے مجبور ہو گیا میرے رنگ نو رنگ دیتا شبیر نے
بڑی نیاز تسان دتیاں اللہ قبول جی بسم اللہ واہ تاکاں سارا دا پروگرام ہے اللہ دنیا کرے امڑی حسین دی آباد رکھے سلامت رہو یاراں شابان حکم دی تعمیل کرن لگیا اللہ بادشاہ تانوں سلامت رکھے میں نویں انداز نال علی اکبر پڑھے 63 سال پاک محمد مصطفیٰ دی زہرن زندگی ہے میں ٹائم گھٹاواں یا وداواں ٹائم گھٹا دیواں یا وداواں میں تا علی اکبر دی آمد صرف گھنٹا گھنٹا پڑھدا رہنا کہیں نہ کھائے نہ میں ویلڈ ہو گیا ممبر نال نو انداز سننے جی بھائی علی اکبر دی آمد میں کیویں شروع کیتی ہے گلاں جڑیاں علماواں دسیاں نا گلاں وہ کیتیاں لیکن انداز بیاں رنگ بدل دیتا ہے ورنہ دنیا میں کوئی بات نئی بات نہیں گلاں وہ ہوندیاں کرن دے طریقے اپنے ہوندے نے میں کیویں علما دیاں گلاں دسیاں دے پھل چن کے گلدستہ تیار کیتے سناواں جی علی اکبر دی آمد سناونی ہے 11 شعبان نو میں کیڑے انداز نال شروع کیتی سارے اکڑا تو انوکھے رنگ نہ سنواوا جی اللہ بادشاہ فرمایا میرا محبوب تینو نہ بناوا ہاتھ کائی شے نہ ہویا رحمان اللہ میری خاطر بنائے وجہ اللہ بادشاہ فرمایا تیری خاطر اس واسطے بنائے وجہ یہ ہے جو تو سونا بہو ہے رحمان اللہ میں کتنا سونا اللہ بادشاہ فرمایا تو انج سونا جو میں سونا رحمان اللہ تیرا وجود ہے تیرا جسم نہیں میرا جسم بنایا یہ وہ زلفاں بنائی نہیں جنہ دیا کلیاں بہ کے قسم چاہتا ہے میں نے جو سونا بنایا تو میں اپنے آپ کو دیکھنا چاہنا میں کتنا سونا اللہ بادشاہ فرمایا او میرا محبوب تینو شوق پیدا ہو گئے اپنے آپ کو دیکھنا دا تے میں بے دل دا دل برداشت نہیں کرے دا تیرا سایہ بن جاوے یا علی ولی ساڈا او نبی ہے جس دا سایہ کوئی نہیں ساڈا او نبی ہے جس دا پانی چ عکس کوئی نہیں ساڈا او نبی ہے جہندی آئینے چ تصویر نہیں بن سکدی سن دے بیٹھے ہو میں تیرا سایہ نہیں بنا دیتا تیرے سائے تے کسے کم ظرف دا قدم آ جاوے مینوں برداشت نہیں رحمان اللہ تے میں اپنے آپ کو کیویں دیکھاں در بھائی میں اپنے آپ کو کیویں دیکھاں اللہ بادشاہ فرمایا 124,000 نبیاں دا تینوں سردار بنائے نبیاں تو پوچھ دے ودر آؤ نا میں کتنا سونا قدر کیتی کرو یار بولے کرو ذاکر نو تو پڑھائیے تو پڑھ دینا تو پڑھاونے تو سے پڑھنے ہک ہک نبی تو پوچھا میں کتنا سونا نبی آج جاندے گئے انہاں کہ نہ ڈٹ سکدے تو کتنا سونا ہے تے کو دے کتنا آکھ سکدے بناون والا کیڈا سونا ہو سی یوسف نبی کول آ گئے او یوسف نبی تیرے حسن دے بڑے چرچن مصر دا بازار گواہ جو تو سونا میں او ضعیفہ گواہ جڑی تن ویکھ کے جوان ہو گئی او چند عورتاں گواہ جنہ ہتھاں سیب کٹنے ہن کٹ انگلیاں لئیاں نے واقعی تو بڑا سونا ہے لیکن اج میں دیکھ مینوں دیکھ کے دس میں کتنا سونا یوسف نبی جیسی ہستی نہ بولے سے دکھ لگ سی
توجہ فرما ساتھی دے ہاتھ وچ ہاتھ پا باو جڑا ہاتھ بدھی بیٹھا ہاں ساتھی دے ہاتھ وچ ہاتھ پا لائے ہاتھ بلند ہو ویسن توجہ فرماونی ہے یوسف نبی مینوں دیکھ کے مینوں دس میں کتنا سونا یوسف نبی قدماں تے ہاتھ لا کے دے سردار تہاڈا حسن دیکھ کے میں یوسف نبی نو انج لگدا ہے جویں تساں اپنے حسن دا خمس کڈیا اے تے میں یوسف سونا بن گیا ہائے ہائے سارے بولو دسو خمس کتواں حصے پنجواں یوسف نبی دے غلط آ کے بیٹھا تساں زکات دتی آئی تے میں سنا توجہ ہے جی زکات ہوندی ہے 40واں حصہ تے اجے غلط آ کے بیٹھا سارے نبی تہاڈی پیشانی دے پسینے دے قطرے نال بندے رہے بولو یار ٹھیک ہے دیکھ لو تم اللہ تہاڈیاں دنیاں کرے غازی رنگ لاوے ایک دو چار سال نہیں اشرف بھائی 63 سال بھائی عمران 63 سال کائنات دے نبی اپنا حضور ہو جاؤ بسم اللہ ہاں میرا مرشد واہ واہ بابا ذریعہ تم ماشاء اللہ میں تے سڑی انتظار ہی کھلدا تو شام تے نہ میں تے کھلدا تے بعد وقت تو آ گئے تے ڈھیل نہ لسا مگلا انتظار ہم گئی ہیں صلوات پڑھو ملک دا نایاب نگینا سریلا سید تے میٹھا سید تشریف فرما اللہ ان دی زندگی کرے اللہ سفر بے خطر کرے اللہ بد نہ دینا تو محفوظ رکھے جی ہاں سارے تھکے ٹوٹے پے موئے پے جی ہاں جیڑا دشمن پیر علی دا اے پکھے نال ٹنگی کے مروے سی اور مرسی وچ پہاڑیاں دے خاصی دال فری کے مروے سی خورشیدی منکر بارویں دا سنکھا خورشیدی منکر بارویں دا او شدا آپ گتی کے مروے سی او کیڑی لوڑے رون ونیا ون دی نعرہ نال دلی کے یا علی علیہ السلام گل میری یاد ہے بھائی ایک دو چار سال نہیں کائنات نبی 63 سال حسن پوچھا 63 سال دے بعد جہان فانی تو زہرن برقع وٹا گئے ہن اج وی حاضر ناظر توجہ ہے جی حسین بادشاہ نو نانے نال انج عشق آئی جویں اللہ نو اپنے محبوب نال آئی حسین بادشاہ نانے دے ہجر وچ رونا شروع کیتا تاریخ دسندی ہے بھائی ایک دو چار سال حسین نہیں رونے 34 سال انہیں 34 سال 34 سال دے بعد اللہ بادشاہ نو حسین دا رونا برداشت نہ ہویا 11 شعبان دا دن چڑھیا اس اکبر نے حسین دے ویڑھے چ ایک اکبر بھیجا بسم اللہ اس اکبر نے حسین دے ویڑھے چ اکبر بھیجا حسین بادشاہ ہتھاں تے چایا اکبر نو 34 سال رون والا پہلی دفعہ چہرے تے مسکراہٹ آئیے مسکراہٹ دیکھنے واسطے جنت دیاں حوراں آ گئیاں مسکراہٹ دیکھنے واسطے اللہ بادشاہ فرمایا او میرا محبوب 63 سال نبیاں تو حسن پوچھئی نبی آ گیا جے تینوں نہ دس سکے تو کتنا سونا ہے وانج نہ اج میرے حسین دے ویڑے چ لیلا دی جھولی چ میں خالق اکبر نے تیری تصویر بنا کے بھیجی اپنی تصویر دیکھ یا اللہ اپنی تصویر دیکھ کے مینوں دس تصویر کتنی سونی ہے تو کتنا سونا سارے نبی آ گئے حسین اکبر نوں ہتھاں تے چائے نبیاں پوچھے حسین اج جو مسکراندے کون آئی دنیا تے حسین بادشاہ جڑی گل کیتی سناواں جی میری اکھیاں دا نور ہے اکبر میرے دل دا سرور ہے اکبر Okay.
ਅੱਖੀ ਦਾ ਨੂਰ ਹੈ ਤੇਰੇ ਦਿਲ ਦਾ ਸਰੂਰ ਹੈ ਅਸਾਂ ਪੁੱਛਣਾ ਚਾਹਨੇ ਆ ਜਿਹੜਾ ਅੱਜ ਦੁਨੀਆ ਤੇ ਆਏ ਇਹਦੇ ਨਕਸ਼ ਨੈਣ ਕਹਿੰਦੇ ਵਾਂਗੂ ਹੈ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਨਕਸ਼ ਨੈਣ ਨਸਲ ਨਾਨ ਦੀ ਤਸਵੀਰ ਬਾਬੇ ਦੀ ਤਸਵੀਰ ਤੁਰਦਾ ਹੈ ਜਦਾ ਤੇ ਮੈਂ ਕੋ ਲੱਗਦਾ ਹੈ ਹਸਨ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ زندگی ہو جوانی امانے اکھی تارائیں سبحان اللہ اکبر پردے پہ ہوئیے اکھی واس پاندیاں پردے دے اندر چکے اکبر دیاں دوویں ماواں آئیاں بیٹھی ہوندیاں ہائے ہائے تواڈی ہائے سنن واسطے جد ہائے کرندے ہو شام تائی دعائیں کرینی لگی ویندی جد تائی نہ کرندا اکبر دی میں شام تائی ڈو کرینی لگی ویندی آدی لگی ویندی اے تے ہائے نہیں کیتی تے میرا اکبر ڈٹھا ہویا جو کوئی نہیں اے میں صدقے اے میں صدقے بسم اللہ بسم اللہ بسم اللہ دس دس اکبر کہندے وانگو نقش نائن کہندے وانگو حسین بادشاہ نقش نائن دسے نہ وے نان دی تصویر باب دی تصویر تر دے جدا تے میں کو لگدا اے حسین مسکرانے سبحان اللہ اکبر ویڑے چائے حسین بادشاہ ایڈے خوش آئے بابا جی مبارک دیو دے لٹاونا شروع کیتا ویڑے چ کرسیاں لوائیاں نے ایک لائن سجیوں ایک لائن کبیوں جڑا ہاشمیاں دائی مبارک دیو دے لٹاونا شروع کیتا نے درمیان ہی دو سنہری کرسیاں لائیاں نے جنہاں دا منہ اپنے سامنے کیتا نے جڑا ہاشمیاں دائی آگ پوچھدا حسین درمیان والیاں کرسیاں کاندا کان لائیاں سیدا دا تساں نے جان دے جڑی بہن مینوں 34 سال روندے ڈے اج مسکرانے دیکھی ہر کوئی مبارک بادی تے اندر اے بھائی جان آخر چ بھین آئی ہے جد بھین آئی ہے حسین بادشاہ بھین دے سامنے لگے آئے سید دے میری بھین تیرا حق نہیں بنتا ہر کہیں تو پہلے آئی ہوئے آج بعد کیوں آئی ہے بی بی آدی عالم غیر ملم مادی دیا میں جان دیا میرا بیرا خوش ہے مبارک دے اسے لٹیں دا بیٹھے میں ہر کہیں تو پہلے آئے اللہ ہاشمیاں دے دل چ گل بہ ونجیا بہن پہلی آئی ہے بنا بہن سب کچھ دے چھوڑیا ہو سی ہن ہر کوئی اپنے اپنے حصے دے لئی بیٹھے بی بی آدی میں آخر جسے واسطے آئی ہاں ہن میں منگزا تو ڈسے زمالا محشر دا یاد رکھتی سیدہ دے میری بہن وعدہ مانگتے مجھے میں بی بی آدی میرا ویر میں کیوں منگا میں کو غریب میں 18 میرا وعدہ بہن صدقے بھائی صدقے بھائی جنت بن گئی ہے بسم اللہ بسم اللہ میں 18 بھراواں دی بھیڑا میرے ساورے وی امیر میرے پیکے وی امیر بی بی آدی حسن جائے امیر بھرا دی بھیڑا سیادہ دے میری بھیڑ امیر بوندے راندن غریب امیر ہوندے راندن شریفاں دے وقت آونے مٹی سونے تو مانگی مل دیے اج میں فردا اج مانگتے میں دیواں بی بی آدی ضرور دیونا چاہنا ہے وعدہ گھر چ دید پوا جڑی شے پیاری ہے او دے گھر چ دید پوا اے سیدا دے مڈی پیڑ منو اکبر تو بعد پیارا کوئی نہیں بی بی آدی میرا ویر تنو اکبر تو بعد پیارا کوئی نہیں دبے بسم اللہ بسم اللہ بسم اللہ بھین اکبر منگانا جی مینو اکبر دے سیدہ دے میری بھین جو اکبر منگ دیئے تا آدھے بھجوال نال صلاح کرن دے آدھے بھجوال کون آج بولو بھائی آدھے بھجوال جناب لیلہ جو میں ہتھان تے چاہی بیٹھی آئی جناب لیلہ اکبر نو چاکے دوڑ کے سامنے لگی آئی ہے ہاتھ جوڑ کے آدھے سردار نوکر نال کے یہاں سلائی کرے لیں جو میں بھین بھرا دن
ਬਾਰ ਪੰਜ ਵਜੇ ਬੜੀ ਮਨਜ਼ੂਰੀ ਵਾਲੀ ਮਹਿਲਾ ਸੀ ਯਾਰ ਬੜੀ ਮਨਜ਼ੂਰੀ ਵਾਲੀ ਮਹਿਲਾ ਸੀ ਜਵਾਨੀਆਂ ਮਾਣੋ ਯਾਰ ਅਕਬਰ ਦੀ ਮਾਂ ਤੁਹਾਡੀ ਹਾਏ ਕਬੂਲ ਕਰੇ ਪਰਦੇ ਚ ਆਈ ਬੈਠੀ ਅਕਬਰ ਦੀ ਮਾਂ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਹੋ ਜਾਂ ਧੀਆਂ ਦੇ ਪਰਦਿਆਂ ਲਈ ਅਕਬਰ ਚਾਹ ਕੇ ਹੱਥਾਂ ਤੇ ਦਿੱਤਾ ਮੇਰੀ ਸੈਣ ਧਰ ਗਿਨਾਈਏ ਹਰ ਸਾਲ ਨੁਕਾ ਵਧਾਂਦੀ ਲੱਗੀ ਆਈਏ ਅਕਬਰ ਵੇੜੇ ਹੀ ਟੁਰਿਆ ਖੰਡ ਡੈਕ ਡੈਕ ਆਦੀ ਕਾਈ ਖੈਰ ਦੀ ਘੜੀ ਵੇਖਾ ਤੇਰੀ ਹਰ ਖੁਸ਼ੀ ਵੇਖਾ ਤੈਨੂੰ ਵੇਖ ਵੇਖ ਕੇ ਗੁਜ਼ਾਰਾਂ ਜ਼ਿੰਦਗੀ ਅਕਬਰ ਲੱਥਾ ਏ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਨੂੰ ਆਪਣਾ ਘੋੜਾ ਨਜ਼ਰ ਹੀ ਨਾ ਆਉਂਦਾ ਬਿਨਾ ਹੀ ਮੁੱਕ ਗਈ ਏ ਟੁਰਦੇ ਐਨ ਝਣ ਪਾਉਂਦੇ ਐਨ ਝਣਦੇ ਐਨ ਉੱਠ ਪਾਉਂਦੇ ਐਨ ਹਕਲਾ ਮਾਰ ਮਾਰ ਕੇ ਆਦੇ ਆਉਂਦੇ ਹਾਏ ਮੇਰੇ ਜਵਾਨ ਅਕਬਰ ਤੂੰ ਮੇਰਾ ਜਹਾਨ ਅਕਬਰ ਤੇਰੇ ਲਹਿਣ ਨਾਲ ਮੇਰੀ ਕਮਰ ਝੁਕ ਗਈ ਹਾਏ ਹਾਏ ਕਰ ਕਿੱਦਾਂ ਨੇ ਨਾ ਆਪਣਾ ਆਪਣਾ ਹੋ ਗਿਆ ਤੁਹਾਡਾ ਹੁਣ ਨਾ ਉੱਠ ਗਿਆ ਚਾਜ ਬਹਿ ਜਾਓ।